سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن اپڈیٹس مل سکیں۔ نبی دے جڑے وی حبدار نبی دے جڑے بھی حبدار ہوندے تے مقام کی ملدا ہے سادات کرم سٹیج تے تے میں اس گھرانے دی شان دو اشعار پیش کرنا چاہنا کہ نبی دے جڑے وی حبدار ہوندے وہی جنت دے سے حقدار ہوندے وہی جڑا بندہ اہل بیت کی محبت لے کے بیٹھا ہے ایڈا بڑا شعر دے رہے ہیں شاید میرے کو شعر ہوگا ہی نہ اس تو بڑا کیڑا کہ فقط زہرا دے پچھڑے نے جہاں تے فقط زہرا دے پچھڑے نے جہاں تے کیا شان ہے یار محمد تے جڑے اسوار اور جتنا نے اس گھر دی غلامی کی تھی خدا دی قسم مقام پا گئے بولیے سبحان اللہ اور جنہ کرے لئیے پنج تن دی غلامی جنہ کرے لئیے پنج تن دی غلامی او ڈوب دے نہیں سدایو پار ہونے او ڈوب دے آخری شعر اور بڑے کمال دا شعر جسے گھرانے شان ہے سوالی آیا تو اٹھا دی قطار دے چھڑیے بولیے سبحان اللہ میں دسنا چاہنا کیڑا دارے کیڑا گھارے جتو سوالی نے منگیا مر پھرن دی لوڑ ہی نہیں پئی ہاں تو جو منگے اڑائے منگ لے مرتضی تو تو جو منگے اڑائے منگ لے مرتضی تو جلے قد اتھوں انکار جناب وہی جنت دے سے حقدار ان